تے فیر جوان پتراں دے جیوندیاں پیو دشمناں نوں جواب دین نہیں جاندے شیر راجپوتا، میں جاواں گا۔ السلام علیکم ناظرین، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اج واقعی ہی بڑی تلاش توں بعد، بڑی سرچ توں بعد اک ایسی فلم لے کے آ رہے ہاں۔ اگر ایہہ فلم تسی نہیں ویکھی تے تسی کچھ نہیں ویکھیا۔ تے سلطان راہی دی اک بلاک بسٹر مووی اج لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں۔ اس فلم دا نام ہے سلطان۔ 8 نومبر 1972 بروز بدھ عید الفطر دے موقع تے ریلیز ہون والی اک بلاک بسٹر رنگین پنجابی فلم سلطان۔ اس فلم دا جیہڑا موضوع ہے ایکشن، لڑائی، مار کٹائی، خاندانی دشمنی اور انتقام ہے۔ ایہہ فلم جدوں ریلیز ہوئی عید الفطر دے موقع تے، تے ایہدا جیہڑا مین سینما سی او نغمہ سی، اور لاہور وچ اس فلم نے ڈائمنڈ جوبلی کیتی ہے اور اس دور دی سپر ڈوپر ہٹ فلم سی۔ اس فلم the title role اداکار سلطان راہی نے ادا کیتا ہے تے اس فلم دے اداکار ہن سلطان راہی۔ بی جی، ایہہ نام میرے ماں پیو نے رکھیا ہے تے اوہ مر چکے نیں۔ نغمہ۔ میں کہیا، گان والے نوں خواب وچ کیوں چھڈ آیا؟ اعجاز۔ ماں، میں تیری ایہہ گل نہیں مننی۔ توں تے تیرا بھرا اونچ نیچ دے چکر۔ اقبال حسن۔ اوئے ہٹی والا جمعہ پڑھن گیا سی، توں پڑھ۔ عالیہ۔ وے امجو، اوہناں دے گھر دا رشتہ تینوں بڑا چنگا لگدا اے؟ صبا۔ شاباش، زندگی چ پہلی عقلمندی دی گل کیتی۔ توں اچھا ملازم ایں۔ کملی پیا، سچی گل کیتی تے غصہ کر گئی۔ شیخ اقبال۔ تیرا ویاہ کسے پیلی بنے نال کریں، روندا جیا دادا نوں۔ اسد بخاری۔ اوئے، جے تسی اس بڈھے راجپوت دے خاندان دے۔ مصطفیٰ ٹنڈ۔ جیہدی کڑی دا شگن جھولی چ پائے، اوہنے قدر۔ منور ظریف۔ تیرا سوہنا سلطان پیارا جی وے سوہنا۔ تے اجمل۔ رونقی بندہ ہے تے میں ایس لئی حاضر ہویا ساں۔ اس فلم دے ہدایتکار ہن ایم اکرم، فلم ساز شیخ محمد صدیق، مصنف حزیں قادری تے ایہدا میوزک دتا ہے نذیر علی نے۔ میں دسدا جاواں کہ بشیراں توں بعد اگر 1972 وچ سلطان راہی دی کوئی سپر ڈوپر ہٹ فلم گئی ہے تے او سی سلطان۔ اس فلم دی نہ صرف کہانی شاندار سی، بلکہ ایہدا جیہڑا میوزک سی، ایہدے جتنے گانے سن، سارے اپنے دور دے سپر ڈوپر ہٹ گانے سن۔ اوئے، فیر وی مینوں نیچ نہیں کہنی ایں۔ توں تے میری غیرتاں والی پگ نوں ایس طرح وی ویکھنی ایں، جیویں لوکی چن ول ویکھدے نیں۔ وے میں پگ تیرے سر تے نہیں۔ اور اسے وجہ توں اس فلم نوں ایکشن تے میوزیکل فلم کہیا جاندا ہے۔ اس فلم دے، جیسا کہ میں تہانوں دسیا کہ سارے گانے ہی بہت مشہور ہن، سارے گانے ہی سپر ہٹ ہن، لیکن چند گانے جیہڑے بہت زیادہ اچھے ہن اور گلی گلی وجے ہن، او ایہہ نیں۔ اس فلم نوں جھولے لال فلمز نے ریلیز کیتا سی تے تہانوں پتہ ہے جھولے لال فلم دے جیہڑے مالک سن، اداکار اسد بخاری سن۔ اس فلم دے اندر ٹائٹل رول جیہڑا نا اداکار سلطان راہی نے ادا کیتا ہے۔ تے سلطان راہی جیہڑا ہوندا ہے او بلند بخت راٹھور، جیہڑا کہ الیاس کشمیری ہوندا ہے، اوہدا نوکر ہوندا ہے۔ اور صبا جیہڑی ہوندی ہے او الیاس کشمیری دی دھی ہوندی ہے۔ بلند بخت راٹھور دی ایہہ کوشش ہوندی ہے کہ اوہدی جیہڑی دھی ہے اوہدا رشتہ کسے گبھرو جیہے جوان نال ہوئے جس تے او فخر کر سکے۔ جدوں ناصراں نوں پتہ چلدا ہے کہ بلند بخت راٹھور اپنی دھی واسطے کسے گبھرو دا رشتہ ڈھونڈ رہیا ہے، تے ناصراں اپنے پتر اسد بخاری واسطے صبا دا رشتہ منگن آندی ہے۔ گلاں گلاں دے دوران کوئی ایسی تلخ کلامی ہو جاندی ہے، چودھری بلند بخت نوں ناصراں دی کوئی گل بری لگدی ہے، او کوئی ایسا طعنہ دیندی ہے جس دی وجہ توں، کیونکہ سلطان راہی اس فلم وچ اس دا نوکر ہوندا ہے، بلند بخت جیہڑا ہوندا ہے، او ناصراں کولوں پچھدا ہے کہ تیرا پتر کس طرح دا ہے؟ تے او سلطان راہی دی طرف طنزاً اشارہ کردی ہے کہ اس طرح دا ہے، تے بلند بخت نوں ایہہ اوہدی گل بہت بری لگدی ہے۔ اور اوہ بے عزت کر کے ناصرہ نوں کڈھ دیندا اے کہ اگر توں اپنے پتر نوں میرے نوکر دے نال ملایا اے تے میں اپنی دھی دا رشتہ تیرے پتر نوں نہیں دیواں گا، اس نوکر نوں دیواں گا۔ ایہہ سن کے ناصرہ نوں بڑا غصہ آندا اے، اوہ چلی جاندی اے اور اوہ اوہنوں چیلنج کردی اے بلند بخت نوں کہ اگر توں واقعی راجپوت ایں تے سورج ڈھلن توں پہلے پہلے توں ایہدا جواب مینوں آ کے حویلی دئیں گا۔ غازی مردا، اک واری ساڈی امانت فیر سانبھ لے۔ تے فیر تینوں ایہہ وی یاد ہونا بڈھیے، اس مقابلے تیرے پتر دی پگ میں تیرے ویہڑے چ لائی۔ بلند بخت رائفل لیا کے تیار ہوندا اے، لیکن سلطان رستے دی دیوار بن جاندا اے۔ اوہ کہندا اے، اگر تسی مینوں پتر بنا لتا اے تے اس گل دا بدلہ میں خود جا کے اوہدے کولوں لیواں گا۔ اور اوہ جان لگدا اے اور بلند بخت اپنی پگ اتار کے اوہدے سر تے رکھ دیندا اے کہ توں اس پگ دا وی مالک ایں تے سارے پنڈ دا وی مالک ایں۔ خیر، اوہ جاندا اے، اوتھے جا کے اسد بخاری دے نال اوہدی لڑائی ہوندی اے، اوہدی جھڑپ ہوندی اے اور اوہنوں بے عزت کر کے اوہ جواب لے کے واپس آ جاندا اے۔ اور اس توں علاوہ اعجاز تے نغمہ نے بڑا ہی زبردست کم کیتا اے۔ اقبال حسن تے عالیہ نے بڑا ہی زبردست کم کیتا اے۔ اس فلم دے اندر اعجاز دا نام جانی ہوندا اے، چوہدری جانی اوہدا نام ہوندا اے تے شیخ اقبال دا نام میلو ہوندا اے۔ اور سب توں جیہڑا پلس پوائنٹ اس فلم دا، اس فلم دے اندر سلطان راہی نے بڑی ہی شاندار ایکٹنگ کیتی اور بشیراں توں بعد ایہہ بڑی ہی زبردست اوہدی فلم سی 1972 وچ۔ اور ایہہ فلم نہ یوٹیوب تے موجود اے، نہ ڈیلی موشن تے موجود اے، اور کسے وی ایپ تے ایہہ فلم موجود نہیں۔ میں ڈھونڈنے دی بڑی کوشش کیتی اے، لیکن مینوں نہیں ملی۔ اگر تہانوں میری معلومات اچھی لگے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو۔ تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔